مزد خواتین و حضرات، ساڑھے اگلے مقالہ نگار جناب فاروق احمدجان بابر صاحب آزاد سرحدی تخلص کار دین جناب کوکب سرحدی منہوم بابائے ڈیرہ دے فرزند ارجمندن ڈیرہ سینہ تعلق کے پولیس ڈپارٹمنٹ کا ایک لمبا عرصہ خدمات سے بعد گزشتہ دنوں ایام دے کارے ریٹائر ہوئے انتہائی خوبصورت لب و لہجہ تے قد و قامت تے اسی بھی وقت کے ذخیرہ الفاظ تے اس دی وسعت انہاں ترہ امتیاز ہے جناب فاروق احمد جان بابر صاحب عزت والے مزمانو میرے بھینیاں تے براؤ میرا تعلق ڈیرہ اسماعیل خان نال ہے ڈیرہ اسماعیل خان دا رہائشی ہاں ملازمت دے سلسلے پشاور آیا تو پشاور دا ٹھیک رہ گیا میرے مقالے دا عنوان ہے ڈیرہ ہندکو تے سرائیکی دا گڑھ ڈیرہ اسماعیل خان ساڈے ملک پاکستان دے صوبہ سرحد دے اوبھے ضلع دا آخری ضلع ہے جڑا ترے پاسوں ملک دے بہ صوبے نال یعنی پنجاب بلوچستان تے سندھ تے ایک پاسوں بین الاقوامی سرحد نال جڑا ہوا ہے ان واسطے آکھ سکدے ہیں جو اے ضلع پاکستان دے ہاں وچ واقع ہے تے مرکزی حیثیت دا حامل ہے میں کوئی بہت بڑا دانشور یا سکالر نہیں ہاں ادب تے تاریخ دا ایک نکا جہا طالب علم ہاں لیکن کئی زبان تے گفتگو کرن کولوں پہلے اون علاقے دی تاریخ تے اون علاقے دے لوگاں دے بارے چ انہاں دا تھوڑا بہت تعارف کراونا ضروری ہوندا ہے میرے ضلع ڈیرے دی تاریخ بہت پرانی ہے اتنی پرانی جتنی برے صغیر پاک و ہند دی بلکہ ہی کولی پہلے دی اساں ہی کوئی دو حصے ہی تقسیم کر سکدے ہیں ایک ماضی بعید دی تاریخ تے ایک ماضی قریب دی تاریخ ماضی قدیم دی تاریخ دا ہن ایک منظر عام تے آیا ہے کہ ڈیرے دے 14 کلومیٹر لمے پاسے رحمان ڈھیری دریافت تھئی ہے جہاں دے 3500 قبل مسیح دے آثار قدیمہ دریافت ہیں یہ دی پرانی تاریخ ہے جڑی ماضی قریب دی تاریخ سارے سامنے ہے وہ اے ہے کہ اے ڈیرہ اسماعیل خان ملک سوراب خان جڑا بلوچ سردار آئی 15ویں صدی وچ انہیں ڈیرے کو آباد کیتا ہے تے اپنے پتر اسماعیل خان دے ناں نال ای کو منسوب کیتا ہے ایویں تاں ماہرین ارضیات دا آکھن ہے کہ برے صغیر پاک و ہند سارے دا سارا سمندر آئی تے بلوچستان دے پہاڑی سمندر دے اندر دیاں چٹاناں بھل سرائیکی وسیب دے وسیبی واقعی سمندران دے والیان جڑے دریائے سندھ مٹھا پانی چاک کے این وڈے دریائے دے آسو پاسو آن آباد ہے آج بھی سادے کباد کن اٹک تائیں سرائیکی وسیب دے علاقہ ہے ماہرین لسانیات دے آکھنے جو ہر دا میل دے بعد ہر زبان دے لہجہ تبدیل تھی بیندے سرائیکی ہند کو تے سندھی زبانہ بولن دی تہذیب ثقافت رسوم و رواج اتھے راون ساون دے طریقے تقریباً ہکو جائن سرائیکی وسیب اصل سرکی یعنی سروبی تو اندے مقابلے ڈھرکی یعنی پایاں دا علاقہ تلما علاقہ آکھیں دے اصل دریائے سندھ دے سروبی علاقے چراندے ہیں اے آبادی دریائے سندھ دے نال نال ودے اٹک کن اگو ون کے کھڑو گئی یعنی اٹک گئی کیوں جو اگو سارے پہاڑ ہیں تو سرائیکی وسیب دے لوگ میدانی علاقے چراندے ہیں اے لوگ پیشے دے اعتبار نال کاشکار ہیں یعنی انہاں دا کم کار کھیتی باڑی رہا ہے دریائے سندھ دے بیٹ دیاں زمین ہے جہاں کچا آکھ دن انہاں مزدور کسانہ نے اپنی محنت نال آباد کر کے اتنا اکوں آباد کیتا کہ انہاں دی جندڑی مک گئی سرائیکی وسیب دے لوگ امرت وانگو مٹھے سدھے سادے تے مخلص ہیں این وسیب وچ تواں کو جنگ و جدل دا کوئی تصور نہیں ملدا بندوق پستول وغیرہ تیر تفنگ این زبان وچ اوندا ذکر کوئی نہیں اتھاں بڑا اندھار لوگ کاتی کوہاڑی داتری وہولے شولے کو اپنا ہتھیار آکھ دن تے او بھی ہتھیار نہیں بلکہ انہاں دی ضرورت ہے
ڈیرہ اسماعیل خان دریا سندھ ڈلوانی کنارے تے آباد ہے۔ یہ ڈیرہ 300 سال دے بعد جڑا میں عرض کیتا تو اگو کہ سوراب خان نے آباد کیتا ہے، 300 سال دے بعد دریا سندھ نے جلے اپنا رخ بدلا ہے تو ان دریا کو انہیں غرقاب کر دیتا ہے۔ پتہ نہیں یہ ڈیرہ کتنے دفعہ غرقاب تھی ہے تو کتنے دفعہ آباد تھی ہے، جی 3500 سال 3500 قبل مسیح دی جلی تاریخ تے آثار قدیمہ دریافت ہیں۔ بل جرا اے دیرہ ہن موجودہ دیرہ ہے، اے دیرہ اصل نواب شیر محمد خان سدوزئی نے آباد کیتا ہے۔ 1794 کابل دے حکمران زمان شاہ نے این علاقے دو تے آکے قبضہ کیتا تے اے نواب محمد خان سدوزئی کو انہیں بخش دیتا۔ منکیرا جرا ہن بکھر ضلع دا حصہ ہے، یہ دورانی نواب نے کو اپنا دار الخلافہ بڑھایا ہے۔ دیوان مانک رائے کو نواب صاحب نے ڈیرے دا نگران مقرر کیتا ہے۔ بت انہیں کلاچی تے بھی قبضہ کیتا 1813۔ بت اندے بعد نواب محمد خان فوت تھی گیا، بے اولادہ ہے، اندے جماترے حافظ احمد خان کو اندہ وارث بنایا گیا، انہیں ڈیرے تے 10 سال حکومت کیتی ہے۔ اندے مرن دے بعد نواب شیر محمد خان جڑا اندہ پتر ہے وہ ڈیرے دا حکمران مقرر تھیا۔ انہیں ڈیرے کو پہلے ڈیرہ جڑا ہے یہ دریا سندھ دے پرلے کنارے تھے، یعنی دریا خان علی طرف آباد ہے، جب 1823 دریا بر تھی گیا تو بعد نواں ڈیرہ جڑا آباد تھی ہے شیر محمد خان دا، یہ 1825 آباد تھی ہے۔ بت انہیں ای ڈیرے دی ہندو تے مسلم آبادی کو وکھو وکھ کرن واسطے شہر دے درمیان ایک چگلہ بڑھایا، دو بازار بڑھایا، ایک پاسا انہیں ہندو آبادی واسطے رکھ دیتا، دوجا پاسا انہیں مسلمان آبادی واسطے رکھ دیتا۔ اور ایک بازار بالخصوص جانا نام پوندہ بازار ہے، وہ صرف پٹھانا دی تجارت واسطے مختص ہے۔ این علاقے دے وچ افغانا دا بڑا آمد و رفت رہی ہے، بڑا تعلق رہی ہے۔ ڈیرہ اسماعیل خان نہ صرف اے کہ تقسیم پاک و ہند کو پہلے علم و ادب دا کہور آئی، بلکہ اے برے صغیر دی بہو ودی تجارتی منڈی بھی رہی ہے۔ کئی مغل تھا تے بے بادشاہ این گزرگاہ وچ رہ کو سلیمان دے دامن وچ ایندے کئی علاقے آباد ہیں۔ این واسطے ڈیرہ اسماعیل خان دے نال جنہ پریاں دی کہانیاں بھی منسوب ہیں۔ ڈیرہ اسماعیل خان برے صغیر تے وسطی ایشیائی ریاستن دے سنگم تے واقع ہے، این واسطے ہر دور وچ ایندی اہمیت برقرار رہی ہے۔ مختلف ممالک تے مختلف اقوام دے باشندے اتھا آ کے تجارت کرندے ہیں۔ ہمسایہ برادر اسلامی ملک افغانستان دا تے علاقے نال بہت نزدیکی تعلق رہا ہے۔ سردیاں وچ پوندے قافلے دی شکل وچ آندے ہیں، این شہر دے آسو پاسو میدانی علاقے وچ رہندے ہیں اور اتھا تجارت کرندے ہیں۔ اندے ڈیرہ اسماعیل خان دے علاقے وچ بہت وڈیاں سراواں ہیں جنہاں دے وچ بنا علاقے دے تاجر آ وسدے ہیں، مختلف قوماں دے لوکاں دا اکٹھ ہوندا ہے۔ تے این علاقے دے زیادہ بولی ونجن والی زبان چونکہ سرائے کی یعنی سراواں دی زبان ہے، این واسطے مختلف زباناں دا مجموعہ اے زبان اتھاں سرائے کی اکھوائی گئی۔ جویں اردو ادب وچ میر تقی میر تے غالب دا ایک الگ اسلوب ہے، میر انیس تے میر دبیر نے مرثیہ دی بنیاد سٹی ہے، ایویں سرائے کی دے وچ بھی مختلف اور سرائے کی ادب دے مختلف حصے ہیں جن دے میں خاص طور تے ذکر کرے سا۔ وین دا بین یعنی دور حضرت نمائندہ اج کل جڑا فنکار ہے عطا اللہ خان عیسیٰ خیلوی، انہیں سرائکی زبان دی نمائندگی کر کے وین کو موسیقی متعارف کرا کے عالمی شہرت حاصل کیتی ہے۔ ایک غم تے اندو دا اظہار صرف تے صرف سرائکی زبان کڑ ممکن ہے۔ این زبان جڑی کرلاہٹ تے جڑی غم دی عکاسی ہے، یہ ان دی وجہ ہے جو سرائکی وسیب دا مرد ہمیشہ بچارہ عام کاشتکار رہا ہے، ہمیشہ جاگیرداراں تے سرمایہ داراں دے زیر تسلط رہا ہے۔ این واسطے وہ بھڑا انہاں جاگیرداراں تے وڈیریاں دے ظلم دا نشانہ بن رہا ہے، وہ اپنے اتنے یہ ظلم کو ساندا رہا ہے۔ جاگیردار کو تو کچھ نہیں آگ سکتا، وہ وتا کے سارا غصہ اپنی تریمت تے کڈیندا ہے۔ بس وت اندی تریمت دی کرلاٹ جڑے ویلے نکلدی ہے تو پورے وسیب دا دل ہلا رہی ہے، تو بے ساخت آدھی ہے کہ درداں دی ماری جندڑی علی لے سونا نہیں سنتا ڈکدی اپیلے۔ ڈیرہ اسماعیل خان دا وسیب دریا سندھ دے نال نال ملتان مظفر گڑھ سندھ تک لگا ویندے۔ یہ پورے وسیب وچ کئی اولیاء کرام بھی آئے، انہوں نے تبلیغ دین واسطے بے پناہ قربانیاں دتی ہیں۔ میں مختصر کرنا
اج ہندکو کانفرنس دا انعقاد انہاں علاقیاں دے لوکاں واسطے ایک بہت وڈا اعزاز ہے کیوں جو ان علاقے دے لوکاں دی تہذیب اتے رسم و رواج ہکو جین شادی ویاہ دے رسم و رواج بھی تقریباً ہکو جین سریکی وسے تے ہندکو دی شادی دے وچ جڑی مہندی مہندی تے آگے وغیرہ ہکو جین انہاں دی اہمیت ہک ہے اتھا جڑے رسم و رواج ہن وہ ہی تقریباً ہکو جین بارانی علاقہ دامانی علاقہ جڑا ساڑا ہے اتھا ہن بھی بہت زیادہ غربت ہے بہت زیادہ مفلسی ہے ہک جوہر تے ہک تالاب تے جانور بھی پانی پیندن تے انسان بھی پانی پیندن ساڑے وسیب دے ایک شاعر نصیر سرمد سائروی نے بڑا سنے اشعار آکھن کہ میرے ملک دمان دے لوکان دے ہن تسکن ہونٹ نمانے جسم کمانے اے وارث ہن جاگیران دے بھل گھندے ہن مل دانے اجڑے بھانے اے بھولیاں بھالیاں شکلاں والے افلاتون سیانے پیروں رانے سرمد انہ بکھیاں تسیاں تے میں کو کیڈا ناس تے مانے کوئی کیا جانے ضرورت ایہ مردی ہے کہ جدید دور دے تقاضیاں نال ہمانگ تھیون واسطے تے تمام علوم کن اپنے نوجوان نسل کو آراستہ کرن واسطے سیکوں علاقائی زبانہ دی ترویج و ترقی تے بہت توجہ دیون دی ضرورت ہے جی میں ڈاکٹر صاحب نے ارشاد فرمایا کہ پشتو تے ہند کو بھینین میں آخر دی جسارت کرے ساں کہ سرائکی تے انہوں فرمایا کہ وہ ماں ہے تے وہ ماسی ہے میں عرض کرے ساں کہ سرائکی تے ہند کو جنہیں نے بھینین آ پاتے سسٹر لینگویجز اور این وسیب تے لوگوں کو نت نئی معلومات نال روشناس کراون واسطے یہ جائیں کانفرنسن دی بڑی ضرورت ہے یہ آپس ہی دو بھینین انہوں دا تمدن انہوں دا لیجا انہوں دا ادب سب کچھ سانجی ہے لیکن ہر بھین دی اپنی اپنی شناخت ہوندی ہے اون شناخت کو قائم رکھنا مہینہ چاہید ہے تاکہ این وسیب تے لوگ اندے مزید محبتہ پروان چڑھیں ان کو تے سرائج کی ہکے وسیب دے زبانہ ہن جنہ دی اپنی اپنی شناخت ہے ای کو اساں صرف ڈیر اسماعیل خان تک محدود کر کے یا ای کو ہند کو دا ڈیرا جاتی لیجا نہ آگ سکتے بلکہ سرائج کی زبان دا بیلٹ جڑا ہے اولا محدود ہے تے بہت وسیع ہے جڑا ہند کو زبان دا سنگی ساتھی ہے اور وہ کراچی تک ویندے بہرحال سرائکی زبان تے ہند کو زبان دی ترویج و ترقی دے اساں خواہاں ہیں اور ان دوہاں زباناں دے وقار تے تقدس دا پورا خیال کرندے ہیں کیونکہ ساڈا تعلق بھی صوبہ سرحد نال ہے تے اساں سارے ہکے وسیب تے ہیں بل ساڈی شناخت اپنی اپنی ہے میں ان الفاظ نال اجازت گنساں خدا حافظ